خواجہ شاہ سلیمان تونسی رحمت اللہ تعالی علیہ آپ نو کی کہندے نے، آپ نو مولوی سیال کر کے بلایا کر دینے، فرمایا مولوی سیال والے تیاری کر مہار شریف جانا ہے۔ حضرت شاہ سلیمان تونسی رحمت اللہ تعالی علیہ اپنی گھوڑی تے اپنی سواری تے سوار نے، پیر سیال اپنے پیر دے اگے اپنی گھوڑی دی لگام پکڑ کے مہار شریف وال جا رہا ہے۔ ارے اجدہ کوئی ظاہری موحد توحید پرست ہوندا کہندا ہے کی کم کیتا جا رہا، لیکن پیر سیال کو لذتاں پوچھ لذتاں کی نے اپنے مرشد دی خدمت دے اندر جانا۔ فرمایا لوگو ایک واری نہیں 14 مرتبہ پیر پٹھان دی میت اندر حاضری دیتے، آپ پیدل جاندے نے، پیر پٹھان رحمت اللہ علیہ سواری تے سوار نے۔ ایک مرتبہ حضرت پیر پٹھان نے ویکھیا شاہ حضرت شمس اللہ عارفین پیر سیال دے قدم زخمی ہو گئے نے، ادو گرمی بھی ہے، آپ دے قدماں تے چھالے بن گئے نے، اپنا جوڑا مبارک عطا فرمایا، فرمایا اے مولوی سیالوی ایک قدمہ پال ہے، تیرے قدمہ نو گرمی لگ رہی ہے۔ پیر سیال نے عرض کی تھی حضور ٹھیک ہے، جوڑا لے لیا۔ جدوں دوبارہ مسافر شروع کیتی ہے، پیر سیال نے کی کیتا اپنے کپڑے دے اندر اپنے مرشد دا جوڑا بن کے سر دے نال بن لیا۔ حضرت پیر پٹھان کئی مناظر بعد ویکھیا، پھر بھی مولوی سیال دے قدم خالی نے جتی تو فرمایا کی وجہ ہے؟ عرض کیتی حضور، فرمایا جوڑا جے تینوں دیتا، عرض کیتی حضور اس نے اسے مقام تے رکھیا جس دا مستحق ہے، فرمایا کدے کیتے دستے سے، عرض کیتی حضور والا سر تے رکھیا، مرشد دا جوڑا پیر وچ پاؤن دے قابل نہیں بلکہ سر تے رکھن دے قابل ہے۔ حضرت پیر پٹھان سواری تو نیچے اترے، اپنی چھاتی نہ لگا کے فرمایا اللہ سائیاں میرے مولوی سیال نو وسائیں، اللہ سائیں میرے مولوی سیال نو وسائیں۔ ارے پیر پٹھان دائے فیضان حضرت خواجہ شمس العارفین فرماندے نے لوگو بڑی مرتبہ پیر سیال دی بارگاہ چ گیا، لیکن فیض چھلاں تے 2 مرتبہ آیا۔ کتنی مرتبہ؟ ایک اے مرتبہ، ایک اور مرتبہ۔ آپ کے مریدین موجود نے، بول مریدین موجود نے، حضرت پیر پٹھان رحمت اللہ تعالی علیہ بیٹھے ہونے، آپ کے مریدین موجود نے، حضرت پیر سیال بھی موجود نے۔ ایک انتہائی حسین و جمیل شکل والا انسان آیا، حضرت پیر پٹھان دے نال محو راز ہویا، محو راز ہو کے جدوں واپس جان لگا، حضرت پیر پٹھان نے فرمایا لوگو جیڑا تہاڈے چو جب حضرت خضر دی زیارت کرنا چاہے او خضر مینوں مل کے جا رہا، زیارت کر لو۔ سارے دوڑے حضرت خضر دی زیارت واسطے، لیکن پیر سیال آپ بیٹھے رہنے۔ فرمایا مولوی سیالاں والے خضر دی زیارت نہیں کرنا چاہندا، کہنے لگے حضور میں تے انہوں ویکھاں گا جنہوں خضر ویکھن آیا ہے۔ یہ پیر دی محبت پیدا ہوئے گی پھر گل بنے۔ برادران گرامی قدر اپنے پیر دے نال تعلق اللہ دے واسطے پیدا کر، جدو تعلق پیدا ہو جاوے گا اللہ دی قسم نہ دنیا اندر ختم ہوئے گا، نہ قبر اندر، نہ قیامت اندر۔